الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة صدق الله العظيم قال رسول الله صلى الله تعالى عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ حضرات، موقع محل دی مناسبت دے نال اج دے جمعۃ المبارک دے واسطے دو موضوعات ذہن دے اندر سن۔ ایک تے حضرت امام جعفر الصادق دا تذکرہ اور دوسرا حضرت امیر معاویہ کاتب وحی انہاں دا تذکرہ۔ لیکن افغانستان دے اندر مدرسے دے سالانہ جلسہ دستار فضیلت دے اندر امریکی افواج دا بے گناہ حفاظ کرام دے اتے بمباری کر کے انہوں نے شہید کرن دے حوالے دے نال اور پھر اس دے اتے پاکستانی میڈیا، عالمی میڈیا اور عالمی ادارے انہوں دی مجرمانہ اور غفلت بری خاموشی اس نو ویکھ کے دل دے اندر ایک چبھن، ایک درد اور ایک ہمدردی اور احساس کا جذبہ بیدار ہویا۔ اس حوالے دے نال اج دی گفتگو نو اختیار کیتا گیا ہے۔ مسلمان نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے امتی اور غلام اللہ کا قرآن فرماندہ انما المؤمنون اخوہ، مومن آپس دے اندر بھائی بھائی نے
جنہوں نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ پڑھن دے نال ایک ایسا مضبوط رشتہ قائم ہو جاتا ہے کہ جس دے سامنے دنیا دے سارے رشتے پیچھے رہ جاندے نے۔ کلمے دا رشتہ، ایمان دا رشتہ، دین دا رشتہ سب تو اگے بڑھ جاتا ہے، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان ہے المسلم اخو المسلم مہما اختلف الجنس واللون واللغت ومہما تباعدت الدیار بحکم قول اللہ تعالی عز وجل انما المؤمنون اخوہ۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسلمان دا بھائی ہے، چاہے جس نسل دا ہوئے، جس جنس دا ہوئے، جس رنگ دا ہوئے، جس ملک دا رہن والا ہوئے، کوئی زبان بولن والا ہوئے، اللہ دے حکم دے مطابق مومن دا بھائی ہے۔ اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے مومن دی مثال بڑی خوبصورت اور بڑی پیاری مثال دے کے سمجھایا مومن دے رشتے نو۔ مسلمان دے نال جو تعلق اور جو رشتہ ہے، جس دی بنیاد کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مسلمان قوم ایک جسم دی مانے دے، جس طرح ایک انسانی جسم ہوتا ہے، جسم دے اگر کسی بھی حصے دے اندر کوئی تکلیف پہنچے، کوئی چوٹ لگ جاوے، تو اس تکلیف نو صرف وہ حصہ محسوس نہیں کرتا بلکہ پورا جسم اس تکلیف دی شدت نو محسوس کرتا۔ اگر کسی دی انگلی دے اتے کٹ لگ جائے، انگلی دے اتے زخم ہو جائے، تو وہ صرف انگلی نو تکلیف نہیں ہوندی، انگلی نو درد نہیں ہوتا، بلکہ اس انگلی دی چوٹ پورا جسم محسوس کرتا ہے، پورا جسم درد دے اندر، پورا جسم بخار دی کیفیت دے اندر ہو جاتا ہے۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسلمان بھی ایک جسم دی مانند نے، چاہے وہ کسی ملک دے رہن والے ہون، چاہے کسی شہر دے رہن والے ہون، چاہے کوئی زبان کوئی بولی بولن والے ہون، کسی رنگ کسی نسل دے ہون، لیکن کلمے دا رشتہ انہاں نو آپس کے اندر اتنا مضبوط رشتہ قائم ہو جاتا ہے کہ وہ سارے ایک جسم دی مانند ہو جاندے نے۔ اگر جسم دے کسی حصے نو تکلیف پہنچے تو سارا جسم محسوس کرتا ہے۔ اسی طرح اگر مسلمان کوئی ایک تکلیف کے اندر مبتلا ہوئے تو سارے مسلمان اس دی تکلیف نو محسوس کرتے ہیں، سارے مسلمان اس دی تکلیف نو محسوس کرن۔ لیکن اج دے جو حالات دے دنیا دے اور عالم اسلام دے خاص کر، ہر کوئی اپنے اپنے ملک دے پیچھے، ہر کوئی اپنی اپنی کرسی دے پیچھے، ہر کوئی اپنی اپنی آسائشات دے پیچھے، ہر کوئی اپنی اپنی فکر دے اندر لگا ہوا ہے۔ مسلمان دے دل چو مسلمان دا احساس، مسلمان دی ہمدردی، مسلمان دی محبت اور مسلمان دی تکلیف دے اندر جو اس دا ساتھ دینا ہے وہ مسلمانہ وچوں ختم ہوتا جا رہا ہے۔ بحیثیت قوم جو مسلمان قوم دا ایک فرض ہے کہ کسی مسلمان کو تکلیف پہنچے تو دوسرے مسلمان اس دی تکلیف دا مداوا کرن، دوسرے مسلمان اس دی تکلیف نو دور کرن دی کوشش کرن، اپنے وسائل نو بروئے کار لیا کے اپنی پوری کوشش دے نال اس مسلمان دی مدد کرن۔ تاریخ ساڑھے دے سامنے گواہ ہے، ساڑھے برے صغیر پاک و ہند دے اندر جس وقت محمد بن قاسم سپہ سالار بن کے
اتھوں دے راجہ دے اتے اس حکومت دے اتے حملہ آور ہویا، اس دے پیچھے وجہ کی سی؟ اس دے پیچھے وجہ سی ایک مسلمان عورت دی پکار، ایک مسلمان عورت دا اپنے مسلمان بھائیاں نو پکارنا مدد دے واسطے۔ اس پکار دے اتے محمد بن قاسم بر صغیر پاک و ہند دے اندر آئے اور اس مسلمان عورت دی تکلیف نو دور کرن واسطے، اس دی مدد کرن واسطے پھر اس بر صغیر پاک و ہند دے اندر اسلام جڑا وہ داخل ہو گیا۔ لیکن آج اسی سارے مسلمان، چاہے پاکستان دے مسلمان ہون، سعودی عرب دے مسلمان ہون، دنیا دے کسے بھی ملک دے مسلمان، اسی ایک دوسرے دا احساس نہیں کر رہے، ایک دوسرے دی مدد نہیں کر رہے، ایک دوسرے دی تکلیف نو دور کرن دے واسطے کوشش نہیں کر رہے۔ مسلمان حکمران اپنی آسائشات دے اندر، اپنے کرسی دے نشے دے اندر بس اپنی فکر دے اندر لگے ہوئے نے، دوسرے مسلمانہ دا احساس نہیں۔ دنیا دے اندر ویکھو برما دے مسلمانہ دے اتے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے، شام دے مسلمانہ دے اتے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے، فلسطین دے مسلمانہ دے اتے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے، کشمیر دے مسلمانہ دے اتے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے، انڈیا دے اندر مسلمانہ دے اتے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے، لیکن کوئی مسلمان حکمران ڈس تو مس نہیں ہو رہا، کوئی انہاں واسطے آواز تک اٹھان واسطے تیار نہیں کہ اسی انہاں دے حق دے اندر آواز اٹھائیے۔ عالمی طاقتاں جڑیاں کفریہ طاقتاں نے، اگر یہود و نصارہ دے کسے ایک شخص نو کوئی تکلیف پہنچے تو اس دا بدلہ لین واسطے یہود و نصارہ سارے آپس کے اندر متحد ہو جاندے نے، پھر انہوں نے ملکان دے ملک تباہ کرنے پہ جان، ملکان دے ملک تباہ کر دیندے نے، لیکن آپس کے اندر وہ پھر اتحاد کر دینے، لیکن اسی مسلمان اس دولت تو خالی ہو گیا۔ سانو اس چیز کا احساس نہیں، حالانکہ مسلم حکمران اور مسلمان قوم انہاں دے اندر ایسا جذبہ موجود ہے، اگر مسلمان آپس کے اندر اتحاد کر جان، چاہے پھر وہ تعداد دے اندر تھوڑے بھی کیوں نہ ہون، تو کفر جتنا بھی طاقتور ہوئے مسلمانہ دا مقابلہ نہیں کر سکتا۔ تاریخ اس بات دی گواہ ہے، بدر دے میدان تو لے کے جتھے جتھے اسلام اور کفر دا مارکا ہویا، اوتھے اوتھے مسلمان تھوڑی تعداد دے اندر ہون دے باوجود بھی انہوں نے کافران دیاں فوجاں نو شکست دیتی۔ وجہ کی سی؟ انہوں نے آپس اندر اتحاد کیتا۔ لیکن دنیا دے اندر اکثریت مسلمانہ دی ہون دے باوجود اج مسلمان ایک دوسرے دا احساس نہیں، تکلیف نہیں، اور خاص کر سعودی عرب جتھوں میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے بت پرستی نو ختم کیتا، جتھوں بت پرستی دی لعنت نو ختم کیتا، کعبۃ اللہ دے اندر 360 بت موجود سن۔ جس وقت مکہ فتح ہویا، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے انہاں بتاں نو اٹھوا کے کعبۃ اللہ تو باہر کر دیتا۔ لیکن اج دے اوہی سعودی عرب دے حکمران اپنی آسائش دے واسطے، اپنی عیش پرست زندگی گزارن دے واسطے سعودی عرب دے اندر وہی سینمے بن رہے، وہی مندر بنائے جا رہے ہیں اتھے، جس چیز نو میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عرب تو دور کیتا، وہی چیز وہ اس ملک دے اندر دوبارہ لے کے آ رہے ہیں۔ اس کی وجہ یہی ہے کہ بے شک وہ اسلام کا نام لین والے
اسلام دے دعوے دار اور ٹھیکے دار بنتے ہیں، لیکن در حقیقت اسلام دے خلاف جا کے انہوں نے اتھے مندر بنوائے، سن میں گھر بنوائے اور جوا خانے اور جو دنیا دی خرافات اتھے اس دی ابتدا ہو چکی ہے۔ اس کمزوری دی وجہ تو مسلمان دا خون سستا ہو گیا۔ مسلمان ملکاں دے اندر مسلمانوں دے اتنے حملے کیتے جاندے نے، مسلمانوں دے بچیاں نو ختم کیتا جا رہا ہے، اور کتنا افسوسناک واقعہ افغانستان دے اندر کہ جتھے او طالب علم، او بچے جنہوں نے قرآن پڑھیا، قرآن نو سینے دے اندر محفوظ کیتا، اور قرآن سینے دے اندر محفوظ کر کے سر تے دستاراں سجائیاں نے، اتھے حملہ کر کے انہوں نے شہید کر دیتا گیا۔ اور ساڈا خاص کر پاکستانی بغیرت میڈیا، انہاں دی ماں سری دیوی مر جاوے، انہاں دا باپ راجیش کھنہ مر جاوے، 2-2 3-3 4-4 دن پروگرام کر دینے، لیکن اتنے مسلمان بچے اور حافظ قرآن بچے اور او بچے کہ جنہاں نو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تواڈے سارے جو بہتر نے ہو جنہاں نے قرآن دی دولت نو سینے دے اندر رکھیا۔ اسی معاشرے دے اندر سمجھتے ہیں کہ جدے کول روپیہ پیسہ ہے وہ بہتر ہے، جدے کول دولت ہے وہ بہتر ہے، جدے کول کوئی دنیا دا عہدہ ہے وہ بہتر ہے، اسی اس نو عزت دینے ہاں، اس نو احترام دینے ہاں، لیکن اسلام عزت اس نو دیندا ہے، احترام اس نو دیندا ہے جس نے قرآن سینے دے اندر محفوظ کیتا۔ اللہ کا قرآن فرماتا ہے، اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا تواڈے جو بہترین ہے وہ شخص جڑا قرآن پڑھے تے دوسریاں نو پڑھاوے، جڑا قرآن پڑھے تے دوسریاں نو پڑھاوے، حافظ قرآن، قرآن نو سینے دے اندر محفوظ کرن والا، جس نے قرآن دی دولت اپنے سینے دے اندر محفوظ کی تھی، اللہ دے محبوب نے فرمایا اس قرآن دی عظمت قرآن نو سینے دے اندر محفوظ کرن دی وجہ دے نال اس دا اتنا بلند مقام ہو گیا، اس دی اتنی شان عرفات اعلیٰ ہو گئی، فرمایا وہ تواڈے سارے دے نالوں بہتر ہے جس دے سینے دے اندر قرآن ہے، جس دے سینے دے اندر قرآن محفوظ ہے، اور قرآن حفظ کرن والے، قرآن یاد کرن والے۔ اللہ رب العالمین حکم الحاکمین قرآن نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ کا قرآن فرماندا ہے، اللہ کا فرمان ہے قرآن مقدس دے اندر، بے شک اساں نے اس قرآن کو نازل کیتا ہے تے اسی ہی اس دی حفاظت کران گے۔ تے حفاظت دا ذریعہ رب نے کی بنایا؟ حافظہ دے سینے، حافظہ دے سینے، جنہاں سینیاں دے اندر قرآن محفوظ ہو گیا، وہ قرآن دے محافظ نے، وہ قرآن دے محافظ نے، جنہاں قرآن سینے دے اندر محفوظ کیتا، جنہاں نے قرآن نو یاد کیتا، شب و روز بیٹھ کے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کیتا، وہ قرآن دے محافظ نے۔ انہوں نے سامنے کوئی قرآن پڑھ رہا ہوئے تو قرآن دی آیت نو اگے پیچھے کرے، حافظ فوراً اس دی اصلاح کر دینے کہ تو فلاں مقام تے لفظ اگے پیچھے کیتا ہے، وہ قرآن دی حفاظت کرن والے نے۔ قرآن دے الفاظ دی حفاظت کرن والے حافظ قرآن، قرآن دے حروف دی ادائیگی دی حفاظت کرن والے قاری قرآن، جڑے حروف دی زبر، زیر، شد، مد اس نو پر پڑھنا ہے، باریک پڑھنا ہے، اس کی حفاظت کرتے ہیں، جڑے قرآن دی قرات دا علم رکھن والے، اور جڑے عالم دین ہوندے نے وہ قرآن دے معانی دے محافظ ہوندے نے کہ قرآن دے معانی دے اندر کوئی رد و بدل نہ کر سکے، وہ قرآن دے معانی دے محافظ ہوندے نے۔ تے جڑے شیوخ
جڑے شیخ طریقت صوفیاء وہ معارف قرآن دے محافظ ہوندے نے. اے قرآن دی حفاظت جو اللہ نے فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسا اس قرآن نو نازل کیتا تے اس دی حفاظت اسا کریں گے. اس دی حفاظت کرن والے کون نے؟ اے حافظ قرآن نے، جنہاں نے سینے دے اندر قرآن نو محفوظ کیتا اور انہاں دا درجہ اور انہاں دا مقام رب دی بارگاہ دے اندر کتنا بلند و بالا ہے. دنیا دے اندر کوئی پی ایچ ڈی کرے، یونیورسٹی اس نو بلا کے اس نو او جڑی سپیشل کیپ ہے پی ایچ ڈی والیاں واسطے او دتی جاندی، سند دتی جاندی. تے جنہاں نے قرآن سینے دے اندر محفوظ کیتا دنیا دے اندر بھی انہاں دے سر تے دستار فضیلت سجائی جاندی ہے. تے جدو قیامت برپا ہوے گی جڑا انہاں دا مقام ہوے گا اس مقام دا کوئی مقابلہ نہیں کر سکتا، اس مقام دا کوئی مقابلہ نہیں کر سکتا. میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جدو قیامت برپا ہوے گی ساری دنیا دے لوگ رب العالمین حکم الحاکمین دے سامنے کھڑے ہونگے. اللہ رب العالمین حکم الحاکمین صاحب قرآن نو حافظ قرآن نو مخاطب کرے گا. اور دنیا دے اندر قرآن پڑھن والے ہو، دنیا دے اندر قرآن اپنے سینے دے اندر محفوظ کرن والے ہو، دنیا دے اندر میرے قرآن دی حفاظت کرن والے ہو، اج میں تانوں اتنا انعام دیواں گا، اتنا انعام دیواں گا جس طرح تسی دنیا دے اندر قرآن پڑھ دے ساؤ، خوبصورتی دے نال قرآن پڑھ دے ساؤ، اچھی آواز دے نال قرآن پڑھ دے ساؤ. اج میرے سامنے قرآن پڑھو اور رب جڑا قرآن نازل فرمان والا جس کا کلام ہے قرآن مقدس، اس رب دے سامنے جدو قرآن پڑھیا جائے گا تو کتنا بڑا اعزاز ہوئے گا حافظ قرآن واسطے، کتنا بڑا مقام اور مرتبہ ہوئے گا. اور اللہ فرمائے گا تسی قرآن پڑھنا شروع کرو، میں توڑے درجے ودھانا شروع کراں گا. درجہ وہ قرآن پڑھنے والا قرآن پڑھتا جائے گا، اللہ اس کا درجہ بلند کرتا جائے گا. جتھے قرآن ختم ہوئے گا اتھے اللہ اس کو مقام عطا فرما دے گا، اتھے مقام عطا فرما دیتا جائے گا. اور وہ ماں باپ بھی بڑے خوش نصیب کہ جنہاں نے اپنی اولاداں نو قرآن دا علم سکھایا، جنہاں نے اپنی اولاداں نو قرآن دے علم تو آراستہ کیتا. اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قیامت والے دن میدان محشر دے اندر کچھ لوگ ایسے ہونگے جنہاں نو اللہ رب العالمین حکم الحاکمین انہاں دے سراں دے اوتے ایسے تاج عطا فرمائے گا کہ جنہاں تاجاں دی روشنی تے چمک سورج دی چمک اور روشنی نالوں زیادہ ہوے گی. لوگ کہیں گے یہ کون نے؟ اے نبی نے، اے صدیق نے، اے شہید نے، اے کون لوگ نے جنہاں نو اللہ نے اجے مقام عطا فرمایا ہے. تے انہاں نو دسیا جائے گا نہ نبی نے، نہ صدیق نے، نہ شہید نے، اے تے او لوگ نے جنہاں نے دنیا دے اندر اپنی اولاداں نو قرآن حفظ کروایا، قرآن یاد کروایا، اس جڑا انہاں نے عمل کیتا اپنی اولاداں دی تربیت دے اندر قرآن نو شامل کیتا ہے، اس دا بدلہ رب انہاں نو اے عطا فرمایا ہے کہ انہاں دے سراں تے تاج رکھے نے جنہاں دی چمک سورج نالوں زیادہ، جنہاں دی روشنی سورج نالوں زیادہ. اے حفاظ دے والدین نے، ماں تے باپ نے جنہیں قرآن سینے دے اندر محفوظ کیتا، انہاں دے ماں باپ دی اے شان ہوے گی، انہاں دے ماں باپ نو اے مقام دیتا جائے گا کہ انہاں دے سراں تے ایسے تاج سجائے جان گے کہ جنہاں دی چمک سورج دی روشنی تو زیادہ ہوے گی. تے دوستو سوچو تے صحیح جس محبوب دے سینے تے قرآن نازل ہویا ہے انہاں دے ماں باپ دا کی مقام ہوے گا. اج دے دور دے اندر قرآن نو حفظ کرن والا، قرآن نو یاد کرن والا
قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کرن والا، اس نو اللہ نے اس دے ماں باپ نو اے شان عطا فرمائی، اے مقام عطا فرمایا، تے جنہ دے سینے دے اتے قرآن رب نے نازل کیتا ہے، اس محمد عربی دے ماں باپ دا کی مقام ہوئے گا کہ اللہ انہاں نو عزت شان عطا فرمائے گا، انہاں دی عزت و عظمت دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ اور میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ رب العالمین کم الحاکمین فرماندا ہے، اے میرے محبوب میری جنت 3 لوگاں دی مشتاق ہے۔ ہر بندے دے دل دے اندر خواہش ہوندی ہے مینوں جنت مل جاوے، مینوں جنت دے اندر داخلہ مل جاوے، لیکن اللہ دے محبوب نے فرمایا، اللہ فرماندا ہے اے میرے محبوب میری جنت 3 لوگاں دی مشتاق ہے، جڑی جنت بھی خواہش کر دیئے کہ اے میرے اندر جلدی دے نال داخل ہو جان۔ فرمایا پہلا فرمایا اللہ نے کہ اے محبوب پہلی ذات تہاڈی ذات ہے، جنت خواہش کر دیئے، جنت مشتاق ہے کہ اللہ دے محبوب میرے اندر قدم رنجا فرما دے۔ جدو میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا قدم مبارک جنت دے اندر جائے گا، جنت دی عظمت بھی بلند ہو جائے گی۔ فرمایا ایک دے میرے محبوب تہاڈی ذات دی مشتاق میری جنت ہے، اور پھر فرمایا دوسرے تیرے 2 یار ابو بکر تے عمر دی مشتاق میری جنت ہے، اور فرمایا تیسرا جڑا قرآن دا حافظ ہے اس دی بھی جنت مشتاق ہے۔ جنت اس دی بھی مشتاق اور انتظار کر رہی ہے کہ جلدی دے نال حافظ قرآن میرے اندر داخل ہو جان، اور پھر او حافظ قرآن جنہاں نے ادھر والناس کی تھی، ادھر انہوں نے سر تے دستار فضیلت رکھی گئی، اللہ نے اے مقام بھی عطا فرمایا، اور پھر نال شہادت دا درجہ بھی عطا فرما دیتا، نال شہادت دا درجہ عطا فرما دیتا۔ وہ افغانستان دے اندر 100 تو زیادہ شہداء حفاظ کرام جنہوں نے سرہ تے دستار فضیلت سجائی گئی، اور نال ہی ان شہادت دے درجے تے فائز ہو گئے، لیکن مسلمان حکمران، مسلم قوم جس کے اندر ساڈا ملک پاکستان اور اس کے حکمران بھی شامل نے، سعودی عرب اور دیگر مسلم ممالک، کسی نے انہاں دے حق دے اندر آواز تک نہیں اٹھائی، کسی نے انہاں دے حق دے اندر آواز نہیں اٹھائی۔ امریکہ دے اندر کوئی کتا مر جائے ساڈا میڈیا بھی شور کرن تو باز نہیں ہوندا، ساڈے حکمران بھی مذمت کرن گے۔ سلمان خان نو 5 سال دی سزا ہوئی تے ساڈے ملک دے وزیراں نے مذمت کی تھی، سلمان خان نو 5 سال دی سزا ہو گئی۔ ارے سلمان خان دی عزت زیادہ ہے یا قرآن دے حافظ دی عزت زیادہ ہے؟ بظاہر وہ سانو نظر آندے نے کچی زمین دے اوتے بیٹھ کے پڑھن والے، لیکن رب دی بارگاہ دے اندر انہاں دا مقام مرتبہ زیادہ ہے۔ انہاں دے بارے زباناں خاموش ہو گئیاں، انہاں دے بارے کسی دی زبان کھلی نہیں، کتے دی طرح بھونکن والا ساڈا میڈیا۔ اگر کوئی انڈیا دا اداکار مر جائے تو کتے دی طرح بھونکدا ساڈا میڈیا۔ اور لفافہ صحافی جڑے لفافہ لے کے سارا دن لڑائی اور شور میڈیا تے پیا رہندا ہے، اے کی ہو گیا، اے کی ہو گیا، اے کی ہو گیا۔ انہوں نے 100 حفاظ کرام اور وہ بچے نظر نہیں آئے، اور وہ عالمی امن دے دعوے دار جھوٹے کہ جڑے مسلمانوں جنہوں نے دہشت گرد قرار دے دیتا۔ ارے دہشت گرد وہ 10-10 12-12 سال کے بچے دہشت گرد نے جنہوں نے قرآن سینے دے اندر محفوظ کیتا۔ سانو مسلمان قوم نو بیداری دی ضرورت ہے، آپس کے اندر اتحاد دی ضرورت ہے۔ جتنی دیر تک اسی آپس کے اندر اتحاد نہیں کریں گے اسی طرح ساڑھے تے ظلم و ستم کیتا جائے گا۔ جدو مسلمان ایک آواز ہو جان گے، ایک قوم بن جان گے، جس قوم دے بارے میرے محبوب نے فرمایا المسلم اخو المسلم مہما اختلف الجنس واللون واللغت ومہما تباعدت الدیار بحکم قول اللہ تعالی عز وجل انما المؤمنون اخوہ۔ جدو اے صفت ساڑھے اندر پیدا ہو جائے گی پھر دنیا دی کسی طاقت دی جرت نہیں کہ مسلمانہ دے گریبانہ نو ہاتھ پا سکے۔ ساڑھی کمزوری مسلمان حکمرانہ دی کمزوری،
اور خاص کر وہ مسلم حکمران جڑے پیسے والے نے، جڑے دولت والے نے، جنہاں کو سب کچھ موجود ہے، طاقت موجود ہے، لیکن اس کے باوجود مجرمانہ خاموشی، اس کے باوجود ایک وہ ملالہ جڑی امریکی ایجنٹ جس نے انہوں نے اپنے مقصد کے واسطے استعمال کرن واسطے اس ایک نو گولی لگی تو پورا یورپ چیخیا، اور انہوں نے ہوں وہ تیار کر کے سارے ملک کے اندر بھیج دیتی، لیکن ایک نو گولی لگی تو سارا امریکہ، سارا یورپ، سارا ملک چیخیا۔ ارے اے بچے نہیں جنہاں 100 بچیاں نو شہید کر دیتا گیا، 100 بچے شہید کر دیتے گئے، کیا ہے کسی دوسرے ملک دے باشندے سن؟ کیا کوئی غیر مذہب سن؟ ارے کلمہ پڑھن والے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اور اللہ رب العالمین حکم الحاکمین دی لا ریب اور بے عیب کتاب قرآن مقدس نو سینے دے اندر محفوظ کرن والے، جنہاں نو میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے قرآن پڑھن والے، قرآن دا علم سکھن والے، جنہاں نو آقا نے فرمایا میرے وارث نے، اور فرمایا دین دا طالب علم، قرآن دا طالب علم جس وقت دین حاصل کرن واسطے، قرآن پڑھن واسطے جس وقت نکلدا ہے کہ اس دا اتنا مقام ہے، اللہ دے فرشتے انہاں دے پیرا تھلے پر بچھاندے نے، اللہ دے فرشتے پیرا تھلے پر بچھاندے نے، لیکن احساس ختم ہو گیا۔ احساس نو بیدار کرن دی ضرورت ہے کہ مسلمان چلو کم از کم بحثیت اس ملک دے حکمران یا مسلم ممالک دے حکمران کم از کم اپنی آواز تک نہیں اٹھا سکے کہ بھئی ظلم کیتا تسا، زیادتی کیتی ہے کہ تسا ظلم دے پہاڑ توڑیا ہے، کہ انہاں قرآن پڑھن والے نو شہید کر دیتا گیا، انہاں دا تے مقام بلند و بالا ہو گیا، اور انہاں دے اندر چھوٹے چھوٹے بچے، پھلاں وانگر بچے، وہ کسی نے کیا نا کہ لوگ جنازے آتے پھل ویکھدے نے، اسا پھلاں دے جنازے ویکھے نے، وہ پھلاں وانگر یہ پھول اپنی لطافت کی داد پا نہ سکا، کھلا ضرور مگر کھل کے مسکرا نہ سکا، کہ جنہاں دی ابتدا جنہیں قرآن پڑھ رہے نے عمر بچپن لڑکپن دیئے، جنہاں نے دنیا دا ویکھیا کچھ نہیں، دین دے خاطر اپنی زندگی نو وقف کیتا اور دین دے واسطے ہی اپنی جان دے دیتی، انہاں دا اتنا تے حق بندا سی کہ اسی انہاں دے بارے آواز تے بلند کر دے، انہاں دے حق دے در آواز تے اٹھا دے کہ ظلم کیتا گیا ہے، لیکن اسی امریکہ کو لے کے کھانا ہے، انہاں دے ٹٹو بننا اساں، انہاں دے پٹھو بننا اساں، تے پھر کس طرح بولیا جاتا ہے؟ اے احساس، کاش یہ سارے اندر احساس پیدا ہو جائے، سارے حکمرانہ دے اندر احساس پیدا ہو جائے، مسلم قوم دے اندر احساس پیدا ہو جائے۔ اگر احساس پیدا نہ ہویا تو مسلمانوں نے ایک ظلم و ستم دا معاملہ کیتا جائے گا۔ اگر آج اتحاد ہو جائے، آج مسلمان اکٹھے ہو جان، تو چاہے تھوڑے بھی کیوں نہ ہون، کفر دی جرت اور طاقت نہیں مسلمان وال اکھ بھی اٹھا کے بیک جائے۔ اللہ رب العالمین حکم الحاکمین انہاں بچیاں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، عرفہ و اعلیٰ مقام عطا فرمائے۔ او مسلم قوم دے بچے، قرآن دے حافظ بچے، دین دے طالب علم بچے، جنہاں دا دنیا دے اندر بھی اعلیٰ مقام سی، آخرت دے اندر بھی اللہ انہاں نو اعلیٰ مقام عطا فرمائے گا۔ اللہ انہاں نو مزید بلند مقام عطا فرمائے، اور انہاں دے جتنے اعزا و قربا، ماں باپ اور دیگر بچ جان والے جڑے شریک سن انہاں دی اس دستار فضیلت دے جلسے دے اندر، وہ بھی نال شہید ہو گئے، تے جڑے بچ جان والے نے اللہ انہاں نو صبر عطا فرمائے، اور اللہ اس امریکہ نو جس نے مسلمانہ دا جینا دنیا کے اندر دو بھر کر دیتا ہے، اللہ اس نو تباہ و برباد کرے، اور اللہ سنو مسلمانہ نو بیداری عطا فرمائے، اور آپس میں اتحاد اور اتفاق عطا فرمائے۔ آمین وما علیہ۔